نیکیاں بڑیاں لیکن جنت دے جڑے دروازے نے وہ صرف 8 ہیں۔ انہاں وچوں دروازیاں دا نام باب الصلاۃ ہے، باب الریان ہے، اور ایک دروازے دا نام ہے باب الصدقہ۔ یعنی اس گل دا اتوں اندازہ ہوندا ہے کہ صدقہ کرن دا بھی کوئی مقام تے کوئی وڈی شان ہے کہ جنت دا دروازے دا نام رب رحمان نے بابو صدقہ رکھ چھڑے۔ پیارے بھائیو، من مرضی دی زندگی جینا چاہندے ہو، اپنی نیک تمنا، نیک آرزو یا خچیاں خواہشات پوریاں کرنا چاہندے ہو، صدقہ تے خیرات کرنا تواڈا کام ہے تے من مرضی زندگی گزارن دا حق دے دینا رب رحمان دا کام ہے۔ مثال دے طور تے تسی چاہندے ہو کہ میرے کول عمرے واسطے پیسے کوئی نہیں تے انی میرے کول جمع پونجی کوئی نہیں، دیہڑی دار بندہ، عمرے تے لکھاں پیسے لگ دین، حج تے لکھاں پیسے لگ دین، تے دل وچ بڑی تمنا ہے اے نیت رکھ کے صدقہ کرنا تیرا کام ہے تے رب اپنی رحمت دے نال حج عمرے تے لے جانا ان دی رحمت دا کام ہے۔ میں اج صدقات و خیرات دے حوالے دے نال ہی چند گزارشات تہاڈی خدمت دے اندر پیش کرنا چاہنا۔ اس طالب علم دا صدقے تے عنوان سن کے، ویسے رب رحمان دا قرآن سچا ہے، سونے نبی دا فرمان سچا ہے، میری من کے کوئی ایک آرزو تے کوئی ایک خواہش اتنے بندے تشریف فرمانے، کوئی بھی آرزو جڑی تسی آندے ہو بھئی کہ ناممکن ہے، اس گل نو ذہن وچ رکھ کے روٹین دے نال سخاوت کرنا تیرا کام ہے تے ناممکن نو ممکن بنا دینا رب رحمان دا کام۔ یہ ہن میری من کے تسی ایک باری آزمانا ہے، انشاءاللہ کچھ مہینے اور کچھ دنہ دی اندر ہی رب خیرہ فرما دے گا۔ دعا کرو کہ اللہ میں ہر پاک سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ سن کے سنا کے سانو صاحب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ تسی محبت نال سبحان اللہ پڑھو، میں سونے رب دا سونا قرآن پڑھا۔ ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون۔ سونے رب رحمان دا سونا قرآن اللہ کریم قرآن مجید نے بیان فرما رہے نے، او لوگ جڑے اپنا مال خرج کر دینے دن نو تے رات نو، دن نو بھی مال خرج کر دینے جڑا رب رحمان نے رزق عطا فرمایا ہے، تے رات نو بھی مال خرج کر دینے جڑا رب رحمان نے رزق عطا فرمایا ہے، چھپ چھپ کے بھی مال خرج کر دینے جڑا رب رحمان نے رزق عطا فرمایا ہے،
تے اعلانیاں زہری بھی مال قد کر دینے جڑا رب رحمان رزق دا فرمایا ہے تے میرا رب رحمان دا فیدہ دس رہی ہے اللہ دے فَلَهُمْ أَجْرُهُمْ عِنْدَ رَبِّهِمْ انہوں میں اپنی طرفوں انہوں اجر و ثواب عطا فرماواں گا میں اپنی طرفوں انہوں جزائے خیر عطا فرماواں گا میں اپنی طرفوں انہوں اس طریقے دے نال مال خرچ کرن دا فائدہ عطا فرماواں گا ایک دا فائدہ یہ ہوئے گا کہ رب دی طرفوں بندے نو انعام مل جائے گا اور اللہ نے پتہ نہیں کیڑا بڑا انعام دینا ہے اللہ نے پتہ نہیں کیڑی وڈی ساڈے تے رب رحمان نے رحمت کرنی ہے ایک تا اللہ نو ثواب مل جائے گا دوسرا فائدہ یہ ہوئے گا جدوں کل قیامت دا دن آئے گا سارے نبی بھی خوف زدہ ہون گے تے غم زدہ بھی ہون گے سارے بندے خوف زدہ بھی ہون گے تے غم زدہ بھی ہون گے کیونکہ رب رحمان اپنے پورے جلال دے اندر اللہ دی کرسی نو ہن چارا فرشتوں نے اٹھایا ہے جدوں قیامت دا دن آئے گا اللہ دی کرسی نو 8 فرشتوں نے اٹھایا ہوئے گا یعنی چارا فرشتیاں نے اللہ دے غصے نو اٹھایا ہوئے گا چارا فرشتیاں نے اللہ دے جبر نو اٹھایا ہوئے گا چارا فرشتیاں نے اللہ دے غصے نو اٹھایا ہوئے گا اللہ رب رحمان غصہ ہوئے گا آج آدم علیہ السلام بھی ڈر رہے نے آدم علیہ السلام بھی خوف زدہ بھی نے غم زدہ بھی نے نوح علیہ السلام خوف زدہ بھی نے غم زدہ بھی نے ابراہیم علیہ السلام خوف زدہ بھی نے غم زدہ بھی نے سارے نبی خوف زدہ بھی نے غم زدہ بھی نے لیکن میرا رب رحمان بیان فرما رہے جس بندے نے دن نو مال خرج کیتا جس بندے نے رات نو مال خرج کیتا جس بندے نے چھپ کے مال صدقہ کیتا جس بندے نے زاری مال صدقہ کیتا جب کل قیامت دا دن آئے گا میدان محشر ہوئے گا اس بندے نو نہ خوف ہوئے گا تے نہ غم ہوئے گا کیڑی وڈی فضیلت تے کیڑا وڈا انعام لبدا پیا ہے یارو خوف بھی بڑا وڈا عذاب ہے تے غم بھی بڑا وڈا بندے نو ڈر ہوے تے بندہ سفر نہیں کر سکدا بندے نو ڈر ہوے وہ کام ہی بندہ نہیں کر سکدا بندے نو غم ہوے تے جنی مرضی سہولیات ہوویں بندے نو انہاں دے فائدے نہیں لبدے جے زندگی وچ غم تے پریشانی ہوئے کل قیامت دا دن ہوئے گا صدقے کرن والے نو نہ خوف ہوئے گا تے نہ غم ہوئے گا میرے سونے رب رحمان دے قرآن دا دوسرا مقام تیری خدمت نے پیش کردا جاواں سونے رب رحمان دا قرآن بولیا ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين ایسے ایتے کریمہ دی اندر رب رحمان نے سانو دس چھڑے آئے کہ مال کدو کدو خرج کرنا ہے اوتے تک دسیا کہ مال دن نو کرنا ہے مال رات نو بھی خرج کرنا ہے مال اعلانیاں بھی خرج کرنا ہے تو خفیہ بھی خرج کرنا ہے تو رب رحمان تینوں میدان محشر نہ خوف ہوئے گا تے نہ غم ہوئے گا اے تے رب رحمان بیان فرما رہے ہیں او لوگ او
میرے بندے جڑے خوشحالی دی اندر بھی مال صدقہ کر دینے تے تنگی دی اندر بھی مال صدقہ کر دینے تنگی دے وچ بھی خرچ کر دینے تے خوشحالی دی اندر بھی خرچ کر دینے ہن خوشحالی تو مراد کی ہے کچھ ایسے ایام دینے بندے تے رب رحمان دیاں خیراں ہوندیاں جویں مثال دے دور دے ساڈا معاش زیادہ زراعت ہے ذریعہ معاش زراعت ہے جویں ہن جناب کڑکاں دا ٹائم آیا تے کسان خوشحال نے تے اللہ دی راہ تے صدقہ کر دینے خیرات کر دینے سخاوت کر دینے اللہ دے دتا مال وچ عشر کر دینے ہاں ہاں ہن خوشحالی ہے خوشحالی دی اندر بھی مال خرچ کرنا ہے جدو تیرے بھڑولے وچ کچھ نہ ہوئے اپنے کھامن واسطے زیادہ مال نہ ہوئے اپنے کھامن واسطے زیادہ اناج نہ ہوئے زیادہ حالات سیدھا تے خوشحال نہ ہوئے تھوڑے وچوں تھوڑا تے زیادہ وچوں زیادہ مال خرچ کردا رہے گا تے رب رحمان دے میں اس بندے نال پیار کر لواں گا میں اس بندے دے نال محبت کر لواں گا مینوں اس بندے نال پیار ہو جائے گا تے اس بندے نو میں پسند کر لواں گا جڑا تنگی دے اندر بھی مال خرچ کردا ہے تے جڑا خوشحالی دے اندر بھی مال خرچ کردا ہے یارو ہن اگر ایویں گل لے نہیں جاوے تنگی دے اندر مال خرچ کنے کرنا ہے خوشحالی اج بندے صدقہ کوئی نہیں کردے بلکہ نفلی صدقے دی گل دورے ایتے تا فرضی صدقہ بھی بندے ادا نہیں فرماندے نے رب رحمان اگے او بندیا فصل گڈ لا تے میں اپنی رحمت کیتی تے تینوں ایک دانے تو 700 دانا عطا کیتا ہے سٹیا ایک دانا تے تینوں 700 دانا عطا کیتا ہے تے جدوں تیری گندم 20 من ہو جائے گی 20 من دے وچوں ایک من تو اللہ دی راہ تے صدقہ کر دینا ہے اے نفلی صدقہ نہیں ہے فرضی صدقہ ہے یارو گلاں دل نو سمجھاون واسطے ہوندیاں نے اگر 19 من دے نال پوری نہ پئی تے اس 20 من دے نال وی پوری کوئی نہیں بنی یا رب رحمان نے سانو 100 من اناج عطا فرمایا سانو 100 من گندم دیتی ہے سانو 100 من منجی دیتی ہے یا جڑی بھی جناب پڑ کیتا جد 100 من ہو گیا تے 100 من تے 5 من رب رحمان دے راہ دے دینا ہے جڑا رب دا حق ہے کڈنا تیرا کام ہے تیرا متا تے برکتاں کر دینیاں رب رحمان دا کام ہے ہن تو آکھیں گا کاری صاحب ہاں ہاں سی ایک دانے تو سانو 700 دانا کوئی نہیں لبدا اے تا تسی ایویں گل کر رہے ہو رب رحمان دا ایک دانے تو میں تینوں 700 دانا دینا لیکن دانیاں وچ کمی تا آ گئی ہے جدوں رب دا حق دینا چھڑ دیتا ہے جدوں عشر ادا کرنا اسی چھڑ دیتا ہے جدوں اللہ دے راہ تے دینا اسی مال خرچ کرنا چھڑ دیتا ہے تے اللہ نے بھی ساڈی برکت گھٹا نہیں ہے ساڈی اوسط گھٹا نہیں ہے او ویندے نہیں ہو فصلاں پک گئیاں نے تے ہنیر تے بارش دے نال فصلاں گر جاندیاں نے ہاں ہاں ویندے نہیں ہو کنا کنا وڈا بندیاں دا نقصان ہو جاندا ہے نقصان تو بچانا چاہندے ہو رب دا حق ادا کر دے رو گے رب رحمان ساڈے مال وچ برکت دیندا رہے گا ساڈے تے رب رحمان فضل کردا رہے گا ہاں ہاں ایک رب رحمان دا سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان بڑا عالی شان ہے ایک بندہ سفر کردا پیا ہے تے رستے وچ بدل چھا گئے نے تے بدلاں دے وچ آواز آئی ہے کہ فلاں بن فلاں دے باغ تے جا کے برس جاؤ اس بندے نے اپنے باغ پانی لانا ہے اس بندے نے اپنے باغ نو پانی لانا ہے اس بندے نے جدو بدلا وچ آواز سن لئی ہے
میں بدلا میں آواز سنیے ہن ویکھاں تے صحیح بندہ کون ہے تے کام کیڑا ہے کہ رب رحمان بدلا نو حکم کردا پیا ہے کہ جا کے اون دے باغ تے وسنا ہے تے اون دے باغ نو پانی چاہیدا ہے ہاں اس بندے نے بدلا دا پیچھا شروع کر دیتا ہے اگے صبر کردا چلا گیا ایک ویکھیا تے ایک بندے دے نال ملاقات ہوئی ہے اونے کئی بڑے موٹے ترقی ہوئی تے ونے سیدھے کردا پیا ہے تے نہ کوئی ٹوبل چلدا پیا ہے نہ کوئی کھاڑے دا پانی یا ناری پانی آ رہا ہے بندہ بڑیاں ٹوکا دے ونے دے نالے سیدھے کردا پیا ہے اے بندہ اون دے کول پہنچ گیا آکھا اے بھائی دس تیرا نام کی ہے اس بندے نے آکھیا میرا نام آیا ہے تے میرا واد پردیسی بندہ ہے میرے نام پوچھ کے تو کی کرنا ہے آدھا تیرا نام بدلا وچ تیرا نام سنیا ہے تے اس وقت میں نہ دا پیچھا کرنا شروع کر دیتا ہے تے اگے مینوں تو ٹکریا تے میں حیران کہ کوئی ناری پانی کوئی نہیں ہے کوئی ٹوبل لگایا کوئی نہیں ہے کوئی کھوں دا پانی کوئی نہیں ہے تے اے جناب تیرا نام رب رحمان نے بدلا دے وچ لیا ہے تے کیڑا تو عمل کرنا ہے کیڑا کام کرنا ہے جن دی وجہ دے نال رب رحمان تیری فصل دے رب رحمان تیرے باغ دے اپنی بارش برسا کے تیرا پھل پکا دیندے تے تینوں بھی ایڈوانس خبر ہے کہ تو کئی نو تیار رکھیا تے موڈے تے انہوں رکھ کے تے جناب ونے سدھے کردا ونے آندے میرے باغ نو جدوں بھی پانی دی ضرورت ہوندی ہے میں کئی موٹے ترخ کے آ جانا مینوں ٹوول چلانے نہیں پمدے رب رحمان رحمت دی بارش وسا کے میرے باغ نو سیراب کر دیندی ہے تے اللہ دے بندیا تیرا کام کیڑا ہے کیڑی نیکی کرنا ہے کہ رب رحمان نے تیرے تے خیر کر دیتی ہے آدھا ہے میرا باغ دا جدو پھڑ پک جاندہ ہے توجہ کریا ہے میرے باغ دا پھڑ جدو پک جاندہ ہے میں باغ دے پھڑ دے طرح حصے کر دینا ایک حصہ جڑا بات خرچ آیا او سرد کر دینا دوسرا حصہ اپنی ضرورت واسطے رکھ دینا تے تیسرا حصہ چوک کے تیسری ڈیری نو چوک کے اللہ دی راہ تے صدقہ تو خیرات کر دینا اللہ دی راہ تے سخاوت کر دینا اور میں زیادہ نیک کوئی نہیں بس میں ایک کام کرنا تے مینوں جدو می دی ضرورت پوندی ہے جدو میرے باغ نو پانی دی ضرورت پوندی ہے تے رب رحمان میرے باغ دے پانی وسا کے او یارو اج اسی عشر نہیں کڈدے تے پوری باغ دا تین حصہ کر کے تے ویکھ مڑ رب رحمان دیاں کرم نوازیاں کیویں ہوندیاں مڑ رب رحمان دیاں رحمتاں کیویں ہوندیاں او جدوں اللہ دا حق دیندا رہے گا مڑ تو کبھی بھی حساب نہیں کرے گا کہ میری پوری نہیں پئی تے میرا خرچہ بھی پورا کوئی نہیں ہویا ہاں میں ڈی اے پی دی بوری لئی ہے او اینے ہزار دی ہے میں سپرے کیتی ہے او اینے ہزار دی ہے کدی حساب نہیں کرے گا رب رحمان دے نال بے حساب چلنا تیرا کام ہے تے رحمتاں تے برکتاں دینیاں رب رحمان دا کام ہے اگلی گل سنو اسی سمجھنے آئے کہ ساڈا جڑا عشر ہے نا او حقلہ گندم تے ہے یا حقلہ منجی تے نہیں جو شے وی گڑدے نے امرود گڈے فروٹ گڈیا جو بھی اناج ہے جو بھی شے گڈی زمین دے اندر اے آلو والےاں دا حساب ویکھیا نہیں جے رب رحمان دا حق پورا کر دے رون تے رب رحمان تا گھاٹا آمن ہی نہیں دیندا کیوں اپنے کورو گل نہیں سونے رب رحمان دا قرآن پڑھ کے تینوں میں دلیل دینا سبحان اللہ پڑھ
سمجھ آ رہی ہے؟ سپیکر تو سمجھ آ رہی ہے؟ سبحان اللہ فرما سونے رب رحمان دا قرآن آیا ان الذین یتلون کتاب اللہ واقاموا الصلاۃ وانفقوا مما رزقناہم سرا وعلانیۃ یرجون تجارۃ لن تبور قرآن آیا فرمایا بے شک او لوگ جڑے بندے اللہ دے دیتے جو مال خرج کردے نے اعلانیاں بھی زہری بھی تے چھپ چھپ کے زہری تے بطنی دوواں طریقیاں دے نال مال خرج کردے نے تے اے عام کم نہیں کردے پہلے اے رب رحمان نال تجارت کر رہے نے اے رب رحمان نال کاروبار کر رہے نے تے اس کاروبار جو کدی بھی خسارہ نہیں ہوئے گا اس کاروبار جو کدی بھی گھاٹا نہیں ہوئے گا اور یارو رب رحمان دا رحمت کرنا رہے رب رحمان دا فضل کرنا رہے اے صدقہ ایسی نیکی ہے بندہ مسلمان بھی نہ ہوئے کلمہ گو بھی نہ ہوئے یہودی ہوئے عیسائی ہوئے مجوسی ہوئے ہندو ہوئے اگر صدقہ تو خیرات کرتا رہے گا رب انہوں بھی فائدہ دینا رہے گا اگر صدقہ تو خیرات کرتا رہے گا رب رحمان اوندے تے فضل تے رحمت کرتا رہے گا تے آپا مسلمان ذرا دل کھولو تے جیباں دے جدرے کھولو ذرا بینکاں وچ پیسے رکھاں تو پہلے سوچو کہ رب رحمان دا کیڑا حق ہے او جدوں رب رحمان نال بزنس کر لو او یارو جنہاں کول کاروبار کوئی نہیں ہے جنہاں کول بزنس کوئی نہیں ہے او اللہ دی راہ تے سخاوت کرنا شروع کر تے آکھن اللہ اے کاروبار میں تیرے نال کردا پیا اللہ اے تجارت میں تیرے نال کردا پیا تے تیرے قرآن دا فیصلہ کہ اللہ نال کیتی ہوئی تجارت کدی بھی نقصان نہیں کردی تے کدی بھی گھاٹا نہیں دیندی آمن سونے رب رحمان دا فرمان ہاں ہاں میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دے یار میرے نبی دے جان نثار تے میرے نبی دے تابعدار میں اگر صحابہ کرام دی زندگی پڑھی ہے تے ثابت زیادہ صحابہ دی زندگی وچ دو چیزاں ملیاں نے ایک تا جہاد کرنا ملیا ہے تے دوسرا صدقہ تو خیرات کرنا مل گیا ہے صحابہ دی زندگی نا دو عمل انہاں بڑی ریجھ نال تے بڑی پابندی نال کیتے جہاد تے صدقات و خیرات آج جڑے تاجر صحابی ہیں انہاں دی بڑا ہسٹریاں پڑھ کے ویکھو کہاں اس ٹائم دنیا جتھے پہنچ گئی ہے صحابہ کرام اس نالوں کئی گنا زیادہ امیر رب نے بنائے گا او تانوں زیادہ نہیں ایک صحابی دا تسی بندے ویندے نہیں ہو کہ خیراں ہوندیاں لہراں بہراں ہوندیاں حالات سدھے پدرے ہوندے گڈیاں آ رہی ہیں دعوتاں پاک رہی ہیں ڈیرے چلدے پین بہار ہیں لکھاں پتی تے یک دم زیرو ہو جاندا کی وجہ ہے وہ اپنے مال وچوں رب دا حق دیندا نہیں ہے اپنے مال وچوں صدقات و خیرات کردا نہیں ہے اور رب نال تجارت صدقات و خیرات والی نہیں کردا تے ہولی ہولی باندا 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 بندہ بہ ہی جاندا ہے حضرت عثمان دے بارے سنے جدو تو تجارت شروع کیتی ہے تے شہادت تک اللہ نے انہاں نو غریب نہیں کیتا حالانکہ سنیا ہے نا بھی دے ہکو جے نہیں رانتے تے انہاں دے دے مڑ خراب کیوں نہیں ہوئے کدی سوچیے گل انہاں تے زوال کیوں نہیں آیا زوال تا نہیں آیا وہ اپنے مال چو صدقات و خیرات
دل کھول کے کردے رہن اللہ اس تو ڈبل عطا فرماندا کیا ہے۔ ہاں میرے سونے نبی محمد کریم دے کہ یار سبحان اللہ پڑھو، بڑی ایمان فروز بات ہے، بڑی سونی تے بڑی عظیم بات ہے۔ نام انہاں دا عبد الرحمن بن عوف، میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نے اعلان کیتا، اے میرے یارو غزوہ تبوک تے جانا ہے تے رومیاں دے نال جنگ ہے تے بڑے طاقتور نے تے لے آؤ اپنا مال بھی پیش کرنی ہے تے جان بھی پیش کرنی ہے تے نبی دے یاراں نے بڑا بڑا مثالی صدقہ دیتا ہے، بڑا بڑا عظیم صدقہ دیتا ہے۔ تے عبد الرحمن بن عوف آئے نے آندنے سونے نبی جی اے میری طرفوں 29.5 کلو سونا میں تھوڑے قدماں تے جان سار تے نشاور فرما دینا۔ کتنا سونا؟ 29.5 کلو سونا۔ کوئی بیٹھا ہوا ہے ریاضی دان بندہ تے مینوں کیلکولیٹر تک کر کے دسے اگے تے میں کر لیندا، اج میرے ذہن وچ نہیں رہا۔ اور سوچو کہ 29 کلو سونا ایتھے کوئی رتی دیون واسطے تا پھرا مار دینے ہیں تے کلواں دے نال سونا رب دی راہ تے کائیں خرچ کرنا ہے۔ وہ دانے اننے نہیں دیندے، منجی اننی نہیں دیندے، پھال اننا نہیں دیندے، 29 کلو سونا کائیں دے۔ اے دا یارو ہے کہ غزوے دا ٹائم آیا ہے کہ غزوے دا ٹائم آیا۔ ایک دن میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم کو عبد الرحمن بن عوف نے تے آندے نے سونے نبی جی تہاڈا کوئی بزنس کوئی نہیں ہے، تہاڈا کاروبار کوئی نہیں ہے، کوئی ایسا دوسرا رب رحمان دی تبلیغ کیتی ہے تے مڑ قل لا اسالکم علیہ اجرا، اندے تے کوئی اجرت کوئی نہیں لئی ہے، اندے تے کوئی پیسہ کوئی نہیں لیا۔ سونیو جدوں فوت ہو جاؤ گے تانوں پریشانی لون دی لوڑ کوئی نہیں ہے، تہاڈی بیویاں دے اخراجات میں عبد الرحمن اٹھا لواں گا، انہاں دا وظیفہ میں عبد الرحمن لا دیواں گا، ہاں ہاں انہاں دے گھر تے اخراجات میں لوا دیواں گا۔ تے میرے نبی نے جدوں گل سنی ہے تے ہس پے، جدوں سونے ہسے تے رحمتاں تے بدل وس پے نے۔ او صحابہ قربان تھی وی تو قربان جاویے تہاڈی زندگیاں تو تسی سونے نو ایسی آفر کر دے ہو کہ میرے محمد نو راضی کر دیندے ہو، میرے سونے نبی محمد کریم نو خوش کر دیندے ہو۔ اور کون اپنے صحابہ دے مقام نو، اور کون اپنے صحابہ دی عظمت نو جو مرضی کر لا، بڑے نیک تے بڑی نیکیاں کر کے ایدے صحابہ کرام دی زندگی پڑھو تے اندا کبھی بھی مقابلہ نہیں ہو سکتا۔ میرے نبی سے پہلے تے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دے کول میرے نبی گئے نے، فرمایا عائشہ میرے عبد الرحمن نے آج مینوں بڑی پیاری گل کر چھڈی ہے، آج میرے عبد الرحمن نے مینوں راضی کر دیتا ہے۔ تے عائشہ سن لا میں ویندا پیا عبد الرحمن جنت نے وچ اڈاریاں مار مار کے رب دی جنت وچ داخل ہوندا پیا ہے، اڈاریاں مار مار کے رب دی جنت دا حقدار بندا پیا ہے۔ جدوں میرے نبی فوت ہو گئے تے حضرت عائشہ نے میرے عبد الرحمن نو اے روایت سنائی ہے تے سونے عبد الرحمن دے اللہ تیرا فضل ہے، تیرا فضل تے کرم نوازی ہو گئی ہے۔ او یارو ویکھو تے صحیح، تھوڑی توجہ کرے، آنکھ چویا ہے کھڑکاں وڈ وڈ کے تھکے ہوئے نے، تھوڑی جی اونگا شونگا آ رہی ہیں، لیکن توجہ کرو، میں آندا بھی تانوں کچھ نہیں پیا بھئی کھڑکاں وڈ دینے ذرا تھکے ہو سو، توجہ کرے۔
بندہ امتحان دے کے آیا ہے، امتحان ہو رہے ہیں نا بچیاں دے 9th کلاس دے، پیپر دے کے آیا ہے تے رزلٹ تو پڑھے ہی پتہ لگ جاوے کہ تم بورڈ ٹاپ کر دیتا ہے تے بندے دی خوشی دا عالم کی ہوئے گا، پتہ لگ جاوے کہ بندے نے ملک ٹاپ کر دیتا ہے، پتہ لگے کہ انہیں دنیا میں جو سب تو زیادہ نمبر حاصل کر لے دنیا دا ذہین ترین بندہ شمار تے قربان جاوانا یارا تو اے دے مال کر رکھتا تے اے دے سونے محمد دی زبان چو بشارتاں لے لیا، اے دے میرے نبی دی زبان چو بشارتاں لے لیا کہ میرا عبد الرحمن اڈاری مار کے رب الرحمن دی جنت میں داخل ہو رہے تے اے نہیں آکھیا، سنیا اے نہیں آکھیا اڈاری کیوں نہیں مارنی آئی، میں وظیفہ نہیں دیندہ، اڈاری کیوں نہیں مارنی آئی، میں اتنا مال نہیں دیتا، کوئی گمانڈ تے کوئی فخر نہیں ہے، آکھیا میرے سونے نبی نے مینوں اے بشارت سنائی ہے شام چو 700 اٹھ خزانے نہ لدی کے آ رہا ہے، میں سارا اللہ دی راہ تے سخاوت کر دے رہا ہے، سبحان اللہ کی دے واقعی 700 اٹھ، کوئی ہے بندہ جس 700 ٹرک اللہ دی راہ تے سخاوت کیتا ہوئے، صحابہ تسی ویکھے صحابہ خوشی آوے تے مڑ بھی صدقہ کرنا ہے تے غمی آوے تے مڑ بھی صدقہ کرنا ہے، اور رب الرحمان نے دنیا تے راضی ہومن دا اعلان ایویں نہیں کیتا، انہاں کچھ کر کے وکھایا، اے نہیں آکھیا بھئی فضیلت جیڑی ڈھینیاں ڈھی گئی میرے وظیفے دی وجہ دے نال ہی رحمت ملی ہے نا، تے بھلا امہات المومنین نو عبد الرحمان نے وظیفہ کنا دیتا ہے، 8 کروڑ روپے عبد الرحمان نے ازواج مطہرات نو وظیفہ دیتا ہے، 1400 سال پہلے دی گل کردہ پیا ہون دی نہیں، 1400 سال جدو ایک ایک سکے تے ایک ایک شرفی تے ایک ایک دینار دی ویلیو ہوندی ہے، بندیاں نو ایک ایک دینار نہیں لبدا، جڑا سخاوت نہیں کر لے اندے کول اپنا مال کنا زیادہ ہوئے گا، سخاوت کرنی ہے ہائے بلوندہ نہیں پیا کرنی کا ہے وہ نہیں بلوندہ نہیں پیا، حیران ہوئے کھڑے ہیں بھائی اینی صحابہ لیا، اور رب الرحمان نے انہاں نو ایمان دا معیار ایویں نہیں بڑا چھڑیا کہ اگر ایمان لے آنا ہے تو میرے نبی محمد دے 11 ورگا ایمان بڑا کے لے آنا، مصطفیٰ کے جان سار دین کی اساس ہے، مشکلوں کی ہر گھڑی میں ہو چکے وہ پاس ہیں، مصطفیٰ کے جان سار دین کی اساس ہے، مشکلوں کی ہر گھڑی میں ہو چکے وہ پاس ہیں، وہ دین میں بہار ہے، وہ دین میں بہار ہے، وہ دین میں بہار ہے، ایمان کا معیار ہے، معیار ہے، با صحابہ با صحابہ با صحابہ با صحابہ، جنہوں نے اپنے دودھ پیتے بچے پیش کر دیے، لاکھ مال زر نبی کے قدم میں دھر دیے، جنہوں نے اپنے دودھ پیتے بچے پیش کر دیے، لاکھ مال زر نبی کے قدم میں دھر دیے، جوانیاں لٹا گئے، جوانیاں لٹا گئے، جوانیاں لٹا گئے، وہ دین کو بچا گئے، وہ دین کو بچا گئے، با صحابہ با صحابہ، جن کا اٹھنا بیٹھنا نبی حق کے ساتھ ہو، وہ کیسے بدل گئے جن پہ رب کا ہاتھ ہو، جن کا اٹھنا بیٹھنا نبی حق کے ساتھ ہو، وہ کیسے بدل
گئے جن پہ رب کا ہاتھ ہو. رب کا انتخاب ہے، رب کا انتخاب ہے، رب کا انتخاب ہے، وہ سارے لاجواب ہے، وہ سارے لاجواب ہے. صحابہ صحابہ. صحابی رسول آیا غزوہ تبوک چ، میرے نبی نے اعلان کیتا تے صحابی گئے. حضرت ابو بکر صدیق گھر دا سارا مال ہی لے آندا تے سونا عمر آندا ہے بھئی آج میرے کول مال چوکھ ہے تے آج صدیق کول مال تھوڑا ہے تے میں اپنے مال دے دو حصے بنا لینا، ادھا گھر رکھ لینا تے ادھا لے کے جانا تے صدیق کول اج میں جیت جیسا نیکی دے اندر. اوے آپا مقابلہ کریے وڈی کوٹھی وچ، آپا مقابلہ کریے وڈی کار ہے تے صحابہ مقابلہ کردیاں نیکی کرنے وچ. حضرت عمر نے آکھیا کہ مال خرچ کرنا ہے، میرے کول مال سی آدھا ادھا گھر رکھ لینا تے ادھا سونے نبی نو پیش کر دینا. تے جدو گھر دا مال ادھا لے کے آئے تے میرے نبی نو سوال کرتے نے، سونے نبی جی صدیق نے مال خرچ کنا کیتا ہے؟ فرمایا میرا یار دا گھر دا سارا مال لے کے آ گیا ہے، گھر دا سارا مال لے کے آ گیا ہے. تے کدا تے ہاتھ مرندا وندے کدی سوئی بھی بچ نہ جاوے. اے بھی میرے سونے نبی محمد دی جان ساری تے قربان ہو جاوے. ہاں ہاں اس قدمے دی اندر عبد الرحمان 29 کلو سونا دیتا. اس قدمے دی اندر ایک صحابی نے 13,000 من کھجورا دی دیا. اس قدمے دی اندر ایک صحابی ہے ابو وکیل انصاری ہے، گھر دے اندر چلا گئے بیوی نو دیکھ ماڑیے اللہ دی بندی ہے. سونے نبی محمد کریم نے چندے دے بڑے آکھے تے گھر کوئی شے ہے کہ کوئی نہ آکھے. صدقہ تا دور دی گل، بچیاں دے کھانا واسطے روٹی بھی کوئی نہیں ہے، بچیاں دے کھانا واسطے اناج کوئی نہیں ہے. تے چلے گئے نے حضرت ابو وکیل انصاری رضی اللہ تعالیٰ نے کہ یہودیاں دے باغ دے اندر تے انہوں آدھے نے اللہ دے بنیا میں ساری رات تیری باغ دی رکھوالی کرانگا، تیری ذمہ داری میری لانی لا دے. میں تیرے باغ نو پانی لاواں، میں تیری باغ دی مالی کرانگا، میں تیرے باغ دی گوڈی کرانگا. جڑا کم لینے لے لا تے مینوں جڑی اجرت دل لئی مینوں دے دیویں. مینوں سونے نبی محمد کریم نے سوال کیتا ہے تے گھر میرے کول کوئی شے کوئی نہیں ہے، گھر وچ اناج کوئی نہیں ہے. ساری رات یہودیاں دی باغ دی مالی تے مزدوری کر کر کے صبح 3 بک کھجوراں دے ملے نے. نہیں آکھیا چلو ایک بوکی اولاد نو دے آواں، ایک بوکی بھوکھی اولاد نو دے آواں، ایک بوکی اپنی بیوی نو دے آواں. یارو بندہ اپنی قربانی دے لیندے لیکن اولاد دی قربانی نہیں آندی، بچیاں دی قربانی نہیں آندی. انہاں دے نامے بندہ زندگی لا دیندا ہے. ساریاں کھجوراں چکیاں تے میرے نبی دے قدماں تے جا سٹیاں تے آکھیا سونیا اے میرا آج زانا دیا، ہائے اے میری تھوڑا جیا مال قبول فرما لو. ایتھے تو عثمان نے 900 گھوڑا دیتی کھڑا ہے، ایتھے عبد الرحمان 29 کلو سونا دیتی کھڑا ہے، ایتھے صدیق گھر دا سارا مال دیتی کھڑا ہے، ایتھے عبد عمر گھر دا مال دیتی کھڑا ہے، ایتھے صحابی 13,000 من کھجوراں دیتی کھڑا ہے. تے میرا کدے گانگے لیکن سونے آئے دے مگر قربانی بڑی وڈی ہے، اندے مگر عزیت بڑی وڈی ہے. میری اولاد بھوکھی ہے ایویں ہے جنہیں بچیاں دے منہ چوں کھو کے میں کھجوراں لیا دیاں. میری اولاد بھی بھوکھی ہے تے میری بیوی بھی بھوکھی ہے تے میں آپ بھی بھوکا. ساری رات یہودیاں دے باغ
باغ جمالی کردا رہا، ساری راہ یہودیاں دے باغ جگوڈی کردا رہا، تین بک کھجوراں دے ملے لے تے سونیا میں تواڈے قدماں تے جان سار کر دتے نے کہ سخیاں وچ میرا بھی شمار ہو جاوے، صدقے وچ میرا بھی شمار ہو جاوے، سخاوت وچ میرا بھی شمار ہو جاوے، تے میرا نبی بھی عظیم ہے، تیری نبی نے خوش خبر دیتی ہے تا سنانی ہے، جو سبحان اللہ سنائے گا میرا نبی بھی کمال ہے، سبحان اللہ، میرا نبی بھی عظیم ہے، یار بھی کمال نے تے آقا بھی کمال ہے، نوکر بھی کمال ہے تے پیر بھی کمال ہے، پیر بھی کمال ہے تے مزدور بھی کمال ہے، مرید نے کمال کیتی ہے تے پیراں دے ابو وکیل سن لا، رب رحمان مقدار نہیں ویندا او تا معیار ویندے، رب رحمان مقدار نہیں ویندا معیار ویندا، سن میرے یارا دل نکا نہیں کرنا، تیرا دل بڑا وڈا ہے، دل نکا نہیں کرنا تیرا دل وڈا ہے، اونا بڑے انے مال چو اللہ دیتا تے تیرے کل کچھ بھی نہیں ہے، مزدوری کر کے دیتا ہے، صدیق نے سارا مال دیتا، ایندی فضیلت تھوڑی ہے، رب نے تینوں شان زیادہ عطا فرما دیتی ہے، فرمایا آج میرا ابو وکیل انصاری سارے صحابہ وچوں پوزیشن پاڑی لے گیا، آج سخاوت پہلے نمبر سے آیا ہے میرا یار ابو وکیل انصاری آ گیا، ہائے ہائے ہائے، اوے اپنے ہوندیاں سوندیاں گھٹی بنے آئے، ہوندیاں سوندیاں انہاں نو کی کرنا ہے، جے مر جانا ہے حساب آپاں دیندیاں ہونا ہے تے استعمال اولاد کر دیا ہونے، جے اولاد نیک ہوئی نا تو رب رحمان آپ پہ خیرہ کر دے گا، اپنا معاملہ سدھا کر کے رب رحمان نال جا، صحابی نے آیت قرآن کریم نازل ہویا، یہ جدو قرآن کریم دی ہے تو سنے نا، ویکھو اسی ہر جمعہ کے پڑھانے حقانی صاحب ماشاءاللہ بڑا بہترین جمعہ پڑھاندے ہیں، میں بھی مہینے دا ایک جمعہ پڑھانا، کنے اعمال دس کے جانے ہیں تے انہاں وچوں میرے سمیت تانوں نہیں آندا پیا، میرے سمیت کنے عمل ہیں جڑے اسی سارے کر لینے، ہن اج میں صدقہ دسدا پیا، بڑے سارے لوگ ہیں جنہاں نہیں کرنا، توفیق ہوئے گی تے کرنا ہے، دل ہوئے گا تے نیت ہوئے گی تے کرنا ہے، صحابی نے آیت سنی تے جدو سونے رب رحمان نے قرآن نازل کیتا نا لن تنالوا البر حتى تنفقوا، کہ او جڑا رب رحمان دی راہ تے مال خرچ کرنا ہے نا تے او شے دینی ہے جڑی آپ نو پیاری لگ دی ہے تے تا نیکی نو پہنچ سکو گے، تے صحابی ابو طلحہ میرے نبی کو آیا تے فرمایا سونیا آئے قرآن تواڈے سینے تے نازل ہویا ہے تے قرآن وچ واضح آیا ہے بھئی ہرگز بندہ نیکی نو نہیں پہنچ سکے گا جب تک اپنی محبوب چیز اللہ دے راہ تے سخاوت نہیں کردا، تے سونیا مینوں تا محبوب ہے ساما باغ ہے جڑا مسجد نبوی چو بندہ نکلے تے میرے باغ وچ وڑ جاندا ہے، تے ایک وڈا مینوں محبوب تاں ہے کہ دیگر دی نماز تو بعد تسی اس باغ وچ بیٹھ کے پانی پیندے ہو کھجوراں کھاندے ہو تے مینوں زیادہ میرا دل ٹھردا ہے، تے سونیا اے باغ میرا محبوب ہے تے میرا دل ہے قرآن نازل ہویا ہے تے اے نیکی میں نہ لے لواں، سارا باغ میں اللہ دی راہ تے سخاوت کر دیں۔ یارو ساڈے کول جو زمین ہوئے 20 کلے تے آئے قرآن کریم دی ہے تو سنی ہے تے بندہ آکھے بلور صاحب میں قرآن دی ہے سنی ہے تے صحابی دی گل ویکھی ہے تے میں 20 کلے اللہ دی راہ تے سخاوت کرنا ہون تا کر لی سی یا گھر وڑنا ہے، ہاں اس آخنا ہے وڈا آیا ہے نیکیاں، مولوی آپ کنی ایک سخاوت کر دے راندن تو وڈا نیکیاں کر کے آ گیا ہے، لیکن قربان جاواں صحابہ بھی عظیم نے تے صحابیات بھی عظیم نے، سبحان اللہ۔ سنا تو گل سنا، حضرت ابو طلحہ انصاری میرے نبی نال تجارت کر کے آ گئے نے،
فرمایا سونیو مینوں اے باغ پیارا لگدا ہے تے اللہ دی راہ تے سخاوت کر دینا تے میرے نبی نے فرمایا میرے یارا اگر سخاوت کرنا ہی کرنا ہے تے رشتہ داراں تے کر دے کوئی ساڈے رنگا ہوندا آکھیا گھٹو نہ دیواں رشتہ داراں نوں مینوں بان دیندے نہیں ہیں سکھ دا ساہ لون دیندے نہیں ہیں تے مال بھی رشتہ داراں تے خرچ کرنا لیکن قربان جاواں صحابہ تو جنہاں دے پداں نوں کوئی نہ پڑے سارے رشتہ داراں وچ اختلاف نے فرمایا سونیو جے تہاڈا دل ہے نا کہ رشتہ داراں تے خرچ کر دینا تے جاؤ میں اپنے سکے رشتہ داراں تے سارا مال سخاوت کر دینا تے پتہ ہے جنہ تے بندہ رشتہ داراں تے خرچ کردا ہے اذیت بھی وہی دیندے حضرت علی دا فرمان نہیں بھئی جنہ تے خرچ کردے انہاں دے شر تو بھی بچو تے رشتہ داراں نوں بندہ دیندا تے بندہ آندا یار دیندا بھی میں آ تے ساویں ہوندے ہی مینوں ہے جڑے کچھ نہیں دیندے انہاں نال چنگے بلن تے دشمنی بھی میرے نال ہے لیکن صحابی نے سوچیا نہیں ہے تے جدوں باغ جگے ہائے تے بیوی نوں آماد مردے نے کرمالیے باغ چوبے راجا رب رحمان نال سودا کر لیا ہے رب رحمان نال سودا کر لیا بیوی آئی فرمایا خیر کیڑا سودا کر لیا آکھیا جڑا میرا باغ ہے اے باغ سارا اللہ دی راہ تے صدقہ کر دیتا ہے تے صدقہ بھی رشتہ داراں وچ کیتا ہے تے کرماڑیے بچیاں نوں لے لا انہاں دے منہ وچ جڑیاں کھجوراں نے او کھجوراں وی باہر کڈ کے آ جا سودا رب نال کر لے جنت ایک نمبر ہے تے سارا باغ دتا ہے تے جدوں باغ چوں نکلنا ہے تے پیراں دی مٹی وی جھاڑ کے نکلنی ہے سودا رب نال کر لے تے جنت دا حقدار بن جانا ہے اور کوئی ہے میرا بندہ صحابہ تے تبرہ کرنا سوکھا ہے انہاں دے پداں نوں اپڑنا بڑا اوکھا ہے ابو دہدہ صحابی ہے وہ تسی واقعہ سنیا ہوگا نا ڈنگی کھجور والا یتیم دے گھر ڈنگی کھجور جاندی ہے تے بندہ میرے نبی کو آیا فرمایا سونے مینوں ڈر ہے کہ میرا بچہ کھجور کھا لیندا ہے تے وہ یہودی دی کھجور ہے تے میرے نبی نے صحابہ نوں آکھیا کوئی ہے صحابی جیڑا اس یہودی نوں اپنے کولوں کھجوراں دے باغ دے دے تے اے ونگی کھجور یتیم ہی پکی پکی رکھ لوے صحابی آیا فرمایا وہ 2 بوٹے میتھوں لے لا وہ 3 بوٹے آندا نہیں نہیں بھائی میں آپ دی کھجور میں آپ دی ملکیت ہے تے حضرت ابو دہدہ صحابی آیا آدھے سونے نبی جی اوفر بس انہاں صحابہ واسطے بھی ہے کہ میرے واسطے بھی ہے فرمایا ابو دہدہ تیرے واسطے بھی ہے آکھیا اس بندے نوں اورا کراؤ میرے نبی نے جنت دے باغات دی بشارت دیتی ہے ہن ہر قیمت لگ جاوے لیکن جنت دے بوٹے لینے نے جنت دے باغات لینے لے جنت دیا محلات لینے لے میں جنت دے بوٹے تے جنت دے باغات لینے نے ابو دہدہ یہودی دے کول آیا آکھیا اے بھائی جان میرے نبی نے گل کیتی ہے تے گل ساڈا نبی کرے تے اسی پچھو جو گا نہیں ویندے میرے کول بڑے باغات نے 100 بوٹا لے لا تے اے ونگی کھجور یتیم نوں دے دے آدھے نہیں دینا آکھیا 200 بوٹا لے لا آدھے نہیں دینا آدھے 300 بوٹا لے لا آدھے نہیں دینا آدھے 400 بوٹا لے لا آدھے نہیں دینا آدھے 500 بوٹا لے لا آدھے نہیں دینا آدھے نے میرے 600 بوٹے لے تے وچ کھول بھی نے تے انگور دیاں ولاں بھی نے سارا لے لا تے مینوں دے دے آدھے نہیں نہیں سنیا جے آدھے نہیں نہیں تیری آفر قبول تا کرنی ہے تیرا جڑا محل بنیا ہوئے او بھی مینوں دے دے تے تا یتیم نوں میں کھجور دیاں
رب رحمان کو جنت دے بوٹے لینے لے تے سارا باغ دے چھڑیا، ہر شے جویں ابو طلحہ انصاری نے کیتا سی نا اوویں ہی صحابی نے کیتا۔ بیوی نے آکھیا بھی پیر بھی جھاڑ لے، تے بیوی بھی نے کچھ نہیں آکھیا بھی چنگا بندہ ہے، پوری زندگی محنتاں میں کیتیاں تے ملکاں نوں ویلا دا دے کے آ گئے، وڈا ایمان فروز مسلمان۔ کوئی گل نہیں کیتی ہے، سودا جو رب رحمان والا کر کے آئے ہیں، فجر دی نماز پڑھن واسطے آئے نے، میرے نبی نے نماز پڑھائی ہے تے ابو دادا تے نظر پئی ہے تے میرے نبی ویکھ کے ہس پے نے، ویکھ کے میرے نبی ہس پے نے تے ابو دادا نے سنے نبی جی میرا ماں باپ قربان ہوئے میں روزانہ ہوندا تسی کوئی نہیں ہسیو۔ فرمایا او دے یہودی نو میری مان کے یتیم نو ایک کھجور لے کے دتی ہے، مینوں رب رحمان نے اپنے دادا سیابی دے جنت وچ کئی باغاں دے جھنڈ وکھا دتے نے۔ تے او جڑا ہک درخت ہے 100 سال گھوڑا بجدا رہے چھاں نہیں مکھنی، ایک رخ دی جتھے جتھے چھاں ہوئے گی جنت تیرے نام ہوئے گی۔ کوئی مقابلہ کر سکتا ہے؟ کوئی انہاں دے پدھاں نوں پڑھ سکتا ہے؟ صحابہ کرام دے مقام نوں سارا کیتا۔ فرمایا رب رحمان نے مینوں دس چھڑیا ہے کہ کئی باغات دے چھونڈ دے چھڑے، یارو ہن ماپ کے دسو کھاں بھئی 100 سال جو گھوڑا 24 گھنٹے بھجے تو کنا سفر کرسی۔ ساڈے اکاڑے دا نوجوان ہے تے حج تے گیا پیدل، دن سفر کردا تے رات سفر نہیں کردا، دن سفر کردا راتی سفر، یعنی سال چ پہنچیا سمجھو دن سفر کردا رات نہیں تے 6 مہینے چ پہنچیا، 6 مہینے چ 4000 کلومیٹر سفر کر لیا تے گھوڑا بھجے تے 100 سال بھجے تے ایک رخ دی کنی ہوئے گی تے ابو دہدا نو رب رحمان نے کئی جھنڈ عطا فرما